نقیب نہ بھائی مجھدا تو اچ نقیب نہ تکبر چھ دای نہ غرور چھ دای او خلق لا کچھ مروس تے پاوس تے پکیش تے دا سی وا جمن است دای سکول پاکستان تا کا اسلام آباد ملگریم دی کا پشاور دی کا کراچی دی ون دم دا دوا دای جتا تم تو سر تے تے لاس کا سن وی سل وی بالکل پمیجی است دای خالی یو میسج رتا کیسا ہے مجھ دروازے 24 گھنٹے تو سکول آو دی انشاءاللہ کھڑا رہو تو یوانہ ورتی ہے انشاءاللہ انشاءاللہ نقیب بہرحال نقیب نہ گلے ما کے دا راستہ چ ڈر آن لائن نہیں خبر کیڑے ما شیک کیمرہ